بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک حجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقا طوعا وتمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد صلوات سارے صحبان صلوات ایک خوشنودی ہے امام زمانہ دی خاطر اچھی تلاوت فرماؤ سید راشد جاوید شوکت خانم صاحب شوکت خانم داخل نے اچھا ہاسپٹل ہے مولا صحت کاملہ و عاجلہ عطا فرمائے اج دی مجلس دی مالکہ بی بی دی عزت دا صدقہ کوئی بیمار ہے تو شفا عطا فرمائے کوئی مقروض ہے تو قرض ادا فرمائے کوئی پریشان ہے تو پریشانی دور فرمائے مرحومین دے درجات بلند فرمائے مومنہ ایک بیمار ہے مولا صحت عطا فرمائے ایک بچہ بیمار ہے مولا صحت عطا فرمائے اتھے ہون دسیا نے کہ انہاں دا بچہ بیمار ہے تو مولا صحت عطا فرمائے غزہ و فلسطین دے مسلمانہ دی محافظت فرمائے پارا چنار دے شیعہ دی حفاظت فرمائے عزاداراں اور عزاداری دی حفاظت فرمائے ایام جمادی الثانی ڈھیر سر آنسو عطا فرما امام زمانہ دے ظہور تاجیل فرما کسے مومنہ عزادار ماتمین اس وقت تک موت نہ آئے جب تک بہن براد روزے دا زوار نہ ہو حکم پورا ہو گیا عتیق بھائی دا اور تورے چہرے دی زیارت زندگی پھر موقع دیتا اور ہو گئی حضور دا دیدار ساری عبادت ہو گئی دیر ہو گئی ہے بڑی اور امیر دیاں دیاں دے جنازے دیر ہو جانے عزادارو بندے عرب والے دیاں زندہ دب دے آن عزت نہ کر دے آن سچی بی بی دے سچے بابے وہ دھی دی عزت کر کے وکھایا میں انج کری دی حضور محفل اپنے صحابہ بیٹھے نا بندہ آیا ہو سکے جی میں بڑا بڑا گناہگار ہاں حضور آکھے کتنا ایک ہو سکے جی میں آسمان دے ستارے جتنے گناہ ہون تے میرے اس تو بھی زیادہ نہیں بخش دے گا میرے مولا فرمایا پانی دے قطریاں جڑے ہون پھر بھی بخش دے گا درختاں دے پتیاں جڑے ہون بخش دے گا کیتا کہ ہو سکا جی میں اپنی کئی دھیاں درگور کیتی ہوئیں جیندیاں ایک دھی دا دبنا میں نہیں پہ بولدا صحابہ پوچھیا کتنے سال دیا یہ سکا 4 سال دیا قدن دبی آئی آؤ سکو چٹا دیں آئی شدید گرمی آئی میں دھین نال لایا میں بیلچا چایا آبادی تو باہر آیا اگر 4 واری میں بیلچا زمین چ ماریا وہ میں تے کھڈا بناؤں وچ دھی لاواں آندھا میرے متھے تے پسینہ آیا آندھا جدن دھیل بندہ پسینہ آیا نا تے میری نکی جئی دھی اپنی چھوٹی جئی چادر نال جی میں تسی ہائے کر رہے ہو حضور دی محفل مجلس بن گئی جوانوں صحابہ کیوں تیرا دل نہ کمیا ایڈی ساری دھی دب دیا وہ سکھے جی نہیں ہے لیا
پھر اس کا کھڈا کر لیا دھی وچ لا لئی ایتھے تک مٹی پا لئی اگوں وسنا پیا لگے ہوئے منہ تے مٹی کیویں پاواں بڑی دیر دھی دے گرد پھردا رہا جدھر میں مردہ اس میری دھی اونج اونج مردی آئی اکھاں نہیں ہٹا رہی میریاں اکھاں تو نظرہ نہیں ہٹا رہی آخر میں کنڈلوں ٹور پیا امکانی حد تک پیچھے مڑی تے جدھر میں نظر نہیں آیا جملہ میں آکسا تے دھی والا بندہ جڑے پھیکے بیٹھے ہو دھیاں دے اس جگہ میں کچھ قدمہ تے گیا تو میری دھی آکھیا بابا پتہ تے میں لگ گیا بے تو چھوڑ کے جا رہے ہیں لیکن منت کر دیا کنڈلوں تو نہ جا میرے سامنے ہو جا میں تیری ہے ٹردی کنڈ وے دی جاواں گل ختم ہو گئی اور میں مصائب دے تھے پہلا جملہ دین لگا وہ سزادار تو سزادار تک ٹھوکرے یا زداری دا گاڑی تھے تو ان سمجھان دیا گلنا ضرورت نہیں موچ گل ہوندی ہے تو تسی حسین دے غم میں چاہے کر لیندے ہو نبی پاک ایتھے ہاتھ رکھ کے فرمایا بس ہو ظالم بس اگے نہ سنا اس نے کہا جی اگے کیوں نہ سن دے نبی فرمایا تن نہیں پتا میری اپنی بھی دھی ہے خدا ویڑا آباد رکھی بلند ہائے کرن والے آزادار خدا ویڑا آباد رکھی جڑا جڑ ہائے نہیں کر سکیا نبی فرمایا نظرہ تو دور ہو تیری گلاں وچ او نقشہ میری آنکھاں گے آ رہا ہے کہ میں 4 سالاں دی دھی میں تو برداشت نہیں ہو رہا دھیو دی اپنی دبی اس زمانہ جاہلیت زہرا دا بابا پیادہ میں تو برداشت نہیں ہویا میں پھر پیادہ دھیو دی اپنی دبی اس زمانہ جاہلیت رسول آدن میں تو برداشت نہیں ہو رہا کسے دی دھی تے دکھ رسول برداشت نہیں کردا من عباس دیاں بازواں تے زینب دی چادر دی قسم 7 قدمہ دا فاصلہ آئی جدر بندیاں زہران تماچا مارے بڑے بڑے جگر دمالے کو جڑی آئے نہ نکلی قبر الوے کیا دیا بابا تیرے بعد میرے پیکے ہی موک گئے قبر کو 7 قدمہ دا فاصلہ آئی جدن بندیاں زہران تماچا مارے ہیں اور میں کیا آکھے تو ان ایتے گلیج کوئی کسی دے پتر نو مارے نسلہ تک لڑائی جاندی تو میں تو ان پہ آدھیاں 400 بندیاں دے سامنے بندیاں رسول دی دین اسی اس تماچن سنے ہیں اسا پانی رونے ہیں تو جدی ماں لگا ہی نا وہ 12واں امام خون روندہ ازادارہ علماء اس تماچے دے دسیں 11 درد کہ اس تماچے دے بعد بطول دیاں 11 کیفیتاں یک لخت بدل گئیاں پوریاں کدی نہیں پڑیاں بازدار برداشت نہیں کر دے جتنی تسی سن لو میں اتنی تلاوت کرنا پہلا اثر ہویا اس تماچے دا زیور دھی دے کرنے دھین زیور پہ ہو دے دن تجرہ بطول دے کرنا چاہیے وہ رسول دیتا آئی اور شیعہ نہیں جڑا ہائے نہ کرے ایڈے زور دا تماچا لگ گیا بھئی یہ زیور ہی تروٹ گیا ہے مرحبا مرحبا جڑے بلند ہائے کر رہے ہو اتنے زور دا کہ اے زیور تروٹ گئے اور دوسری کیفیت ہے اس تماچے دے دکھ دی ایک ہوندہ ہے آپ بے جانا
میں مثال دینا میرا حادثہ جدو ہویا میں کڑیا نے گڈی چوں تو میں موٹر وے سائیڈ تے لٹا چھوڑیا پھر میں اٹھیا میں سر تا پیر خون لت پت وے کے اپنے آپ پھر میں آپ بہ گیا میں کھلون دی اتے ہمت کوئی نہ تے میں درد تو بیٹھ گیا لیکن آپ بیٹھا اس لئے میں ہوش جس میں آپ بیٹھا یہ درد دی آخری کیفیت ہے بجے تے درد اتنی انتہا چوئے کہ جوان کھلو نہ سگے ہو بہ جائے کہ میں زمین تے بہ جاواں میں کھلوتا ڈھے پوساں میرے کھلون دی ہمت نہیں ہے بس جس سمجھ لیا ہوتی دیر تک ہائی نکل نہیں آتی کہ میں جناب زہرا دی چادر دی قسم ایڈی زور دا تماچا لگا ہے بطول بیٹھی نہیں جھاڑ پئی آئے بلند کرو نالا مومن ہائے دا گواہ کرو میرا باہروا مولا تیری جدہ دے غم میں چاہو کر رہے میرا مولا بھلو خلیباں کر کے رونا لے آزادار بیٹھی نہیں جھڑ پئی اور تیسرا اثر دربار چ لگا تماچا دربار دے دن تو لے کے سید جتھے جتھے بیٹھے ہو سید آدیاں میں آپ سید میں گل اس کا پڑھا میں سائیاں دی دیتی ہوئی دوجی زندگی اج بطول دا حق پہ پڑھ دا میں ہاتھ بن کے پہلے سادات تو معافی سید زادہ معافی پھر سید زادیاں معافی کوئی نہ روے جڑا سید بیٹھا ہے دی بلند جتنی کر سکے اتنی بلند ہائے کرے کیونکہ ایام و ایام نے کہ میرے روایت اس پڑھیا کوئی امام ایسا نہیں جڑا انہاں ایام نو ایام غم نہ مناندہ ہوئے کوئی امام زادہ ایسا نہیں کوئی امام زادی ایسی نہیں کہ جڑے جناب زہرا دے غم میں مغموم اس وقت نہ راتہ نہ ہون ہر امام رو رہا ہے ہر امام زادہ رو رہا ہے ہر امام زادی رو رہی ہے تائیں ازاداراں دی آنکھاں دا موسم بدل گیا ہے اے درد سمجھی تماچا لگن تو بعد موت دی آخری ہچکی تک ایسا کھچو بطول نو نظر نہیں ہے کرو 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 بلند ہائے کرو عزادارو کرو بلند ہائے کرو عزادارو جرے دل اس قبر حسین ہو کرے ہائے جناب زہرا دے غم وچ اس اکھ چو بطول نو نظر تھوڑا جا آواز دا ایکو دینا میں میرے استے سوکھا کریں میں چوتھا اثر پڑھدا اس تماچے دا جس جناب زہران مارے اسے نا مدینہ دے بازار چ ابو ذر نو ماریا ابو ذر دی اکھ چ خون جاری ہو گیا روایت پڑھی آئی میں 3-4 سال بعد لیکن ہون کھول کے میں تلاوت کر رہے ہیں اس نو ابو ذر نے بازار مدینہ چ بیٹھ گیا منہ تے پٹیا اس نے کہا ہائے قسمت ہائے غربت ہائے بنے آکھیا تین تماچے دا درد ہے اس نے کہا میں ناپڑے دا نہیں پھر کس دے اس نے کہا میں مرد ہو کے نہیں سہ سکیا اللہ جانے زہرا تو کیوں بڑی اصلی ہے کوئی ماتم کرنا لاغا میں سنے جنا تماچا لگا ہے رسول دی دھی منہ دے بھار جان کوئی حسن حسین ہاتھ بن کے آدھیا نہ مارو سارا ماما کوئی نہیں میرا باروا مولا انہاں جوانہ دی ہائے قبول فرما اے سرخی جڑی کیتی گئی ہے جناب زہرا دے زخمان دی نمائندگی ہو رہی ہے اور میں بول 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 کے دسو عزاداروں بول کے دھی دا پیو جے مر جائے دھی کتھے بہ کر ہوندی ہے پیو دے گھر نا پھوڑی تے ستھر تے یمن دا تاجرے وعدہ یمن خبر پہنچی بحضور ٹر گئے ادم میرا دلائی میں مدینہ جاواں میں مدینہ جا کر رسول نویڑے دے دروازے تے بواں میں اتھے جا کے آکھاں نبی پاک دا بڑا ارمان ہے
کون ہے جڑا ہون بھی برداشت کر جائے گا؟ وہ سارے دن دے تھکے عزادار یمن دا تاجر آتا ہے میں مدینے دی حدود وچ داخل ہویا احد پہاڑ نالوں میرا گزر ہویا تو میں کان لاواں تو کوئی بی بی پئی آدی ہے بابا پسلیاں توڑ چھوڑیاں نے بابا تیرے بعد بڑا ہی ماریا نے بابا تیرے بعد 4 گھنٹے کھلا رہا نے بابا تیرے بعد بڑا ہی ماریا نے کہ دستور زمانے دا دور کسے شہر دی تھی اتھے ٹھوکر پرنی ہوئی ہوئے انہوں جو کوئی مارے کلیاں جان کے تسی گزرو مجلس واسطے آ رہے ہو تسی چپ کر کے لگ جاؤ نہیں چٹی داڑی اللہ ہویا تو اسے آکھنا خبردار ہو بے حیا میری دھیا وہ دھیا سانجیاں ہو دیا کلیاں جان کو ظلم نہ کر جوان گزریا تو اسے آکھنا میری بہن وہ بہن ہے میری کیوں نو کلیاں جان دا میں برا آ گیا من علم دی قسم من حضرت حسین ابن علی دی آخری سجدے دی قسم کسے دی دھی دے وارث اتنے بن جاندن مدینے گلی وچ بندے زہران مار دے رہے ہیں حسن حسین ہاتھ بن کے آگے رہے چھوڑوان اللہ کوئی نہیں ہے کوئی بچان اللہ 90 یا 95 دیو جیندی رہی ایک تے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتے دوجا اے پتروں تو منہ چھپا کے رکھے اور درد دی کیفیت وہ سمجھتا ہے جڑا اس کیفیت وچوں گزرے ہوئے ہڈی دا درد اے تو ماس نو کو جو ہو جائے تو بندہ نماز پڑھ دیا ہے انگل چاہ لیندہ ہے بھئی تھے بوجھ نہ پوے تو میں پہ تو نادہ بطول دیا ہڈیاں ٹوٹیاں ہوئی ہیں میرا اپنی گھر نالے واقعہ ہو گزری ہے میرے حادثے تو پہلے حادثہ ہویا 1-2 سال پہلے میرے ماسی دا پتر آئی جوان پنڈی فیض آباد عتیق دا ایکسیڈنٹ ہویا تے جلے اسی ہسپتال پہنچے تے او سال ہوئے تو دے منہ چو خون آوے نک چو خون میں ڈاکٹر تو پوچھا ہے کیڑا ایسا زخم ہے اسا کہہ دی ایک پسلی ترٹی ہوئی شاید میں لاہور میں سمجھا نہیں سکیا گھنٹے 4 نہ گزرے تھے وہ مر گیا زہرا دیا 3 ٹوٹیاں ہو پتہ نہیں 3 ٹوٹیاں پسلیاں نال بطول ساہ کے میں لیندی رہی بطول پتروں دیا چوٹیاں کیوں میں پواندی رہی نکے نکے سید نانے دی قبر پہ آ گئے حسن سجے حسین کھبے امیر سجے غریب کھبے نانا پہ آ گئے آج قبر میں دے بول دے نہ نانے نال عجب حکم کرو نا باہر آوا نانا مونڈے تے سواری کر ہوئے نانا واللہ علی ظلفہ نہ پاوے نانا گلیاں نہیں نانا آج ناز منوان نہیں آئے ظلفہ پکڑن نہیں آئے نانا آج جنت دے کپڑے پان نہیں آئے نانا آج لاغ اٹھمان نہیں آئے ایک باری منت کرن آیا باہر آؤ پچھو انہا تولے بات ساڑی امن کیوں مارے آئے کیوں مارے آئے ساڑی امن نبی فرمایا کس مارے نانا ایڈا مارے آنے ایڈا مارے آنے نانا زخمی ہے امیر آئی نا جلے غریب امیر نو آکھا بے تسی بولو نانے نال امیر آکھا نانا بیمار ہے حسین آکھا نانا بیمار نہیں نانا زخمی ہے نبی آدم کی میں زخمی ہے نانا 40 بندہ دروازہ کھلیں دا یہ کلی میری ماں بند کر دی ہکے بہن کر دیا اندر نہ بیائے میری زینب پردے دارے بھلو وغادار بھلو خلیفہ کر کروڑا لازم ہاتھ ہلاک کرو نانا دو جوان کر دیا یوچا نہ بولو میریاں دھیاں ڈر گئیاں نانا 40 بندہ دروازہ کھولے ماں کلی میری ماں
कुरान कर दिया कदे आए हाथ रख दिया कदे आए हाथ रख दिया हुण लाया कुरान रख मेरे सर पे रिवायत ना होवे यार सैयद लाहौर लिया कदे न पढ़िया आदे नाना थोड़ा जिहा दरवाजा खुलिया किसी जालिम नूं मेरी मां दा हाथ नजर आया नाना उस नाल वाले बंदे पे ताजियाना चाया और नहीं मातमी जड़ा सर प्यारा कर जाए नाना उसे इंज मारिया है और हड्डियां टूट गईयां दिया कली रह मरा तेरे इस बच्चे का मातम खोल जरा इको खोलना इसका जिथे भी बैठे इको खोल लख मारी बाबा तेरी किसी गम में चाहे ना वे आजादा नाना पिछे पत्थर दी दीवार आई अगे दरवाजा आई दरम्यान मेरी माई नाना जदन आए हाथ जख्मी होया बतूल दूजा हाथ रखिया गंदया तेरे हाथ जा जहरा अली नु बाहर भेज हिके वैन कर दिया ऊंचा ना बोलो मेरी ज़ैनब डर गई है कोई मातम करना ला नाना दरवाजे नाग लगिया अंदर मेरी मां हाथ रखिया जेड़े समझदे हो ज़हरा दियां पसलियां दरवाजे नाल टुटियां लाया कुरान रख मेरे सर पे दरवाजे नाल न टुटियां मैंने इमामे ज़माना दी है बद दी कसम है लोहे दियां मेखां जड़ियां अधियां दरवाजे विच आए अधियां दीवार च आए और नहीं शिया जेड़ा सर प्यारा कर जाए ठोकर लिया जदन आग लगी आए लोहे दियां मेखां सुरख हो गईयां दरवाजे न लत लगिया ए पल दियां मेखां ज़हरा दियां पसलियां ले आईयां पसलियां टुटदियां आईयां दरवाजे हेठ आ गई पहला वैन आए आए हाथ में ले आए तेरा दी सरदा माता तेरा दीन सिखाया नबियां दा मेरा बारवा मौला मेरा मौला मेरा मौला लखवरी बाबा लखवरी बाबा लखवरी बाबा रब जाने अगले साल कोई हो या ना हो एक बंद पड़ता इतने आजाद आ रहा कबर हलावे खा रही है हुसैन कबर हाँ ना लाइए आदे नाना नाना मैंने आज भी याद है ईद देना नाना तो समझ मुंडे तो चाया नाना आधियां जुल्फा मैं नबियां आधियां हसन नबियां नाना सा जुल्फा मोड़ दे आसे तुसा टुर दे आए नाना पिछे पिछे बंदे टुर दे आए मैं पूछिया ये लोग साढ़े पीछे क्यों टुर दे नाना तुसा क्या असा सरदारा ए साड़ी रियाया असा सरदारा ए साड़ी रियाया हुसैन दे नाना अगर असा सरदारा एक बारी बाहरा लोकर पूछना आई क्या मारे आने मेरी मां ज़हरा ना घर मेरे या ज़हरा या सैयदा ज़हरा हाँ मेरा मौला इन्होंने सिर का पुरसा कबूल फरमा लखवरी बाबा किसी गम में आए ना भी अजादार हो सकता है मैंने इतों अगे पढ़ने की लोड़ ना पवे अजादार कल रात मेरे शहर जी सिखो इतों अगे अजादार नहीं सुनिया रह गया दरवाजा मैं फिर प्यादा ढह गया दरवाजा चालिया दरवाजा जख्मी हो गई ज़हरा मैं मातमी वेदा जड़ा रह गया मजलिस में हाय नहीं कीते कुछ दिन बाद अमीर अल मोमिनीन दा ज़हरा ने हाथ नपया आदि याली जब मेरे पे दरवाजा आया मेरा मौला मैंने पुत्रा ने चाया मैंने धिया ने चाया मैंने आसमां ने चाया मैंने फिजा ने चाया याली दरवाजा बहारिया ये सारे चेंदे ना तो चवीदा कोई ना याली तुसा दरवाजा चावण क्यों नहीं आए अलिया ने ज़हरा तेरी अपनी गुरबात मेरी अपनी गुरबात अलिया ने तेरे ते दरवाजा मेरे गले च रस्सा
انہاں دے آنسو قبول فرما لکھ واری بابا لکھ واری بابا صرف ایک ڈیڑھ منٹ دے بعد میں برہمنی کروان لگا نبی دی قبر حلاوے کھا گئی ہے ہولے ہولے وین آئے دعا نہ منگو گھر جاؤ ماں مر گئی میرا تیرے کے سوال ٹھوکر دے آزاد آ رہا گلی بچے کھیڑ دے ہوئے انہوں نے کوئی آکھے گھر جاؤ تھوڑی ماں مر گئی ہے میرا اللہ گواہ انہوں نے کھیڑ یاد نہیں رہا جنہاں نبی آکھے آئی تھوڑی ماں مر گئی ہے امیر بھی اٹھ پیا غریب بھی اٹھ پیا جس میں دیکھ رہے ہیں اس ماتم کرنا ہے امیر بھاج پیا غریب منہ دے بھار چھان پیا امیر پیچھے مڑ آئے میں غریب نہ اٹھاوا حسین آجا میں نہ اٹھا سچا اماں کھول جا اماں نو آخ جلدی نہ کر میں لہڑائی بھج دے آؤ گھوڑے تو میں نو ہان اللہ یا زہرا میرا مولا مجلس مکمل ہے مجلس مکمل ہے اگر قتل زہرا نہ ہوتا میں تھائی دعا کرا دے آزادارو کھلیا دروازہ حسن پہلے آیا حسین بعد چایا حسن ماں دے گل بھائی پاکیا کہ بسم اللہ میری راضیہ ماں میری مرضی اماں میری تقیہ اماں میری نقیہ اماں میری عابدہ اماں حسین سے انتظار چھے حسن بھائی کٹے میں ماں دے گلچ بھائی پاوا اولے اولے بین آئے حسن بھائی جلدی کرو میری ماں رہا نالا تھوڑی دیر بعد حسن بھائی کٹیاں حسین المو کر کے آ گیا حسین ہن ماں مل لائے جس میں نے دیکھنا ہے سائے کرنی ہے حسن دمو حسین دے رہا حسین دمو ماں دے رہا حسن آدھے میں پھرا دے چہرے تے موتی زردی ویکھئے میں آکھیا آندہ کیوں نہیں من ملدہ کیوں نہیں آدھے کنہ ملنا پچھے کو ماں مار گیا حسن پچھے مڑیا ہے زہرا دا سارے ڈھل دا آیا ہے ماں نوحان اللہ کے آجائے اللہ دے میرا مولا انہاں دے ویڑے آباد فرما میرا مولا انہاں دے سلم دے سوا کسے غم میں نہ روا کدی نہ رو آزادہ رہو کدی نہ روے ٹھوکر دا آزادہ رہا ہاتھ حسین دے ایتھے رہے ایتھے حسین دے ہاتھ رہے حیران ہو گیا دے آج پتہ لگ گئے میں ویڑے بھی غریب اماں امیرن ملیے اماں غریبن نہیں ملی میں غریب جو ہویا اماں ملتا نہیں ملی زہرا دا جنازہ تیار ہو لریا عزادارو غریب مٹی تے بیٹھا رہا تیار ہو گیا جنازہ علی سرامی کھلوتے آئے علی فرمایا کوئی رہ تو نہیں گیا جس زہرا دا آخری دیدار نہ کیتا ہے کوئی اولاد والا جڑا برداشت کر جائے گا حسن دے بابا سارے آ گئے حسین نہیں آیا علی ٹردہ پتر دے کول آیا ہے آدھے لال کیوں نہیں آیا آدھے بابا ماں سارے ملی ہے ماں غریب نو نہیں ملی ہے علی آدھے کی میں مل دیں آدھے میں فخر عیسیٰ ہو فخر مریم ہے آدھے ہونج بلاوے جو میں مریم عیسیٰ نے بلایا عزادارہ جڑا ہاتھ کو 95 دے پاسے تو نہیں اٹھیا حسین گل مکائیے زہرا ترٹی ہویا ہاتھ چایا ہے کفن چو باہر کر کے علیہ میرا بھج دے گھوڑے تو آؤ میرا واد دریا دے دسا مری ویڑالا میرا مولا میرا مولا میرا مولا میرا مولا تیری کسے غم میں جہائے نہ آوے ایک منٹ کی بقایا مجلس ہے ایک وین دے بعد میں برہم کی کروا رہا آزادارا اماں کر کے حسین ماں دے گل بھائی پائیاں امیر دے وین جوانوں ہو رہا ہے غریب دا رنگ ہو رہا امیر ہر گل تے یاد آئی میری راضیہ اماں میری مرضیہ اماں میری تقیہ اماں میری نقیہ اماں غریب ماں دے گل بھائی پا کے یاد آئی میری زخمی اماں لاہور نہیں سمجھا دادار اور میری پیو دے دربار جو خالی ولی اماں
پیرا تے رکھیا ہے آدھے استاد اللہ پیاد آئی حسین نو ماں دے میت جدا کر لائے میرا اللہ گواہ ہے حسین نے کول علی آیا ہے ایتھوں علی چمیا ایتھوں حسن چمیا پھر آئے پا کردہ ہے حسین آئے پا لیندہ ہے علی آئے کردہ ہے حسین آئے پا لیندہ ہے او نہیں شیعہ جڑا سار پیارا کر جائے علی آدھر پچھے ہو میں آپ ہٹینا اولاد پچھے ہٹیے حسین دے منہ چم کے آدھر پچھے دیکھ زینب دی چادر دا نام آئے حسین ماں دے گل چمائی کدیاں متھے پہ بوسا دے کے آدھر کربل ضرور آئے آنکھوں مولا چنگی قسمت آیا ماں دا جنازہ آیا ہٹا میں نالا بابا آیا قربان رباب دی تھی سکینہ پیادہ جنازہ ہٹا میں نالا قاتلہ اس تھپا ہاتھ والا پایا ہے سچے ہاتھ دا تماچا ماریا ہے ہاتھ جوڑ کے آدھی ہے میں چمیا نہیں چالو میں